السلام علیکم سامعین و ناظرین، اج جمعۃ المبارک ہے فروری 2024 دی 2 تاریخ اور رجب المرجب 1445 ہجری دی 21 تاریخ۔ مقامی اخباراں تھیں پہاڑی بچ سرخیاں گن کا میں ہاں تستا میزبان لیاقت عباس۔ پارلیمنٹ بچ عبوری میزانیہ 2024-25 پیش، 2047 تونی ترقی یافتہ ہندوستان بنانے دا ویژن۔ ٹیکساں دی شرح بچ کوئی تبدیلی نہیں کی گئی۔ 1 کروڑ خاندانوں کو سولر سسٹم تھی، ہر مہینے 300 یونٹ مفت بجلی مل سی۔ متوسط طبقے واسطے ہاؤسنگ سکیم کی گئی شروع۔ مرکزی وزیر خزانہ نرملا سیتارمن دا اعلان۔ مجموعی گھریلو پیداوار GDP دا توجہ، بنیادی ڈھانچے دی ترقی دے اخراجات بچ 11.1% دا کیتا گیا بداوا۔ مالیاتی خسارے کو GDP دے 5.1% ہونی محدود رکھنے دا ہدف۔ جولائی بچ مکمل بجٹ کیتا گیسی پیش، ترقی یافتہ ہندوستان دا روڈ میپ ہوسی، مرکزی وزیر خزانہ دا اعلان۔ بجٹ ترقی یافتہ ہندوستان دی مضبوط بنیاد بنانے دی گارنٹی، وزیر اعظم نریندر مودی۔ 2047 تونی ہندوستانی معیشت دا حجم بڑھ کا 5 ٹریلین امریکی ڈالر ہو گئے سی۔ 2047 تونی بھارت ترقی یافتہ ملک بن سی، مرکزی وزیر دفاع راجناتھ سنگھ۔ جموں کشمیر واسطے بھی 37,277 کروڑ روپے دے بجٹ کو دیتی گئی منظوری۔ یوٹی لداخ واسطے 5,958 کروڑ روپے دا بجٹ منظور، جبکہ جموں کشمیر واسطے 37,277 کروڑ روپے مختص۔ پچھلے مالی سال دے مقابلے بچ 1,696.3 کروڑ روپے دا کیتا گیا بداوا۔ بجٹ عام آدمی دی بہتر مستقبل واسطے وقف۔ 2047 تونی وکست بھارت دا خاکہ، لیفٹننٹ گورنر منوج سنہا۔ مرکزی عبوری بجٹ کساناں واسطے کیتا گیا ہے وقف، مرکزی وزیر داخلہ امت شاہ۔ اوور لوڈنگ دے خلاف ایکشن کنے دی ہدایت، صوبائی کمشنر سن بونیار اوڑی حادثے دا کیتا سخت نوٹس۔ اعلیٰ سطح دی میٹنگ بچ کشمیر بھی برفباری دے بعد دی صورتحال دا کیتا گیا جائزہ۔ بونیار اوڑی اور کشتواڑ سڑک حادثے بچ مزید 2 نفراں دی ہوئی موت، مرنے والے دی کل تعداد ہو گئی 13۔ سول انتظامیہ بھی پاری پھیر بدل، 230 افسران دے تبادلے دے تقرریاں۔ پیر پنچال دے آر پار اچیاں علاقیاں بچ برفباری، جبکہ میدانی علاقیاں بچ موسم دی پہلی برفباری۔ قومی شاہراہ بند، 8 ضلعوں بچ برفانی لانی آنے دی وارننگ جاری۔ برفباری تھی ٹھنڈی شدت بچ اضافہ، کئی علاقیاں دیاں سڑکاں بند، بجلی سپلائی غائب، پینے دے پانی دی بھی قلت۔ پارم پورہ، بمنا اور شالیمار سے نگر بچ اگ دیاں وارداتاں، 9 دکاناں، رہائشی مکان اور ٹیکسی سٹینڈ کا سڑکا ہوئے سواگا۔ سری نگر ماسٹر پلان 2035 اعتراضات اور تجویزاں دی جانچ۔ وجے کمار سن ADGP آرمڈ دا سنبھالیا عہدہ۔ وزیر اعظم دی صدارت بچ کابینہ اجلاس، لڑساریاں سکیماں اور فیصلیاں کو دیتی گئی منظوری۔ چینی تے سبسڈی، یوریا بچ گھریلو گیس دی فراہمی، UAE نال معاہدے دی توثیق۔ NDPC درلی پالی پاور سٹیشن، وزیر اعظم کل قوم کو کرسن وقف۔ مرکزی عموری بجٹ تا سیاسی پارٹیاں دا ملیا جلیا رد عمل۔ راہل گاندھی دی یاترا بھی CPIM بھی شامل۔ امریکہ دی 70 سٹی کونسلاں بچ غزہ جنگ بندی دی قرارداداں منظور۔ اور کھیڈ صفیاں دی کچھ سرخیاں۔ FIH پرو لیگ 16 جنوری تھی ہوسی شروع، تیاریاں مکمل۔ ہندوستان دی جڑیاں دی ہاکی ٹیم دا اعلان، بھونیشور بچ مرحلہ وار 10 فروری تھی ہوسی شروعات۔ بھارت اپنی مہم دا آغاز سپین دے خلاف کرسی۔ بنگلہ دیش سن نیپال کو 5 وکٹاں تھی دیتی شکست۔ میں اجاں ریٹائر نہ ہونا چاہتی، MC میری قوم دا اعلان۔ اور افتخار احمد سن اسد شفیق تھی منگی معافی۔ سامعین، یہ آسیاں پہاڑی بچ سرخیاں، امید ہے تسوں کو پسند آئیاں ہوسن۔
ہمارے یوٹیوب چینل لیاقت عباس کو سبسکرائب کریو اور بیل آئیکن کو دبائیو۔ اس دے نال اجازت دیو، اللہ حویلی۔